اور اس واسطے کسے آکھیا نا ودے حوصلے کل کمزوراں دے میرے آقا علیہ الصلوۃ والسلام ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سونا دکھیاں نو گل نال لانا آیا کائنات دا بن کے امام آیا جدے حسن تے رب بھی ناز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے سونا نبی محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نے انسانیت دا سبق دیتا ہے اگر بندے وچ جذبہ خدمت خلق کوئی نہیں اللہ ذوالجلال دی قسم ہے او بندے دا ایمان کامل نہیں ہو سکتا